نما خواه ڈائریکٹر ہے پسندیدہ ہاں خواہ بسوری دنیا تک پتہ ہاں ایکشن ہاں جی رول ہاں ہاں یہ منٹ ہاں جی رول رول اندا کی ایکشن ددی پروڈکشن میں شر امجیت نوید صاحب دی جی دی ایف ڈائریکٹر اور دی خا خلیفہ ہاں والے ایکشن ددی پروڈکشن میں شر چکم دی عوام جیت نوید صاحب دی جی دی ایف ڈائریکٹر دی دی خا خلیفہ ہیلیکاپٹر رول کیمرہ ایکشن ددی پروڈکشن میں شر چکم دی عوام جیت نوید صاحب دی جی دی ایف ڈائریکٹر دی اور دی خا لکھوال دی ڈائریکٹر دی سر